تو میرے دوستو، میرے بزرگو، ایہہ ہے اللہ تعالیٰ دی رحمت اور بخشش۔ آؤ، اک اور حدیث طیبہ سماعت فرماؤ۔ میرے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، ہن ویکھنا اللہ دی رحمت کیسی رحمت ہے۔ اک سرکار مدینہ خود بیان فرماندے نیں، تاجدار کائنات سرور عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلامو، سنو ذرا، تہاڈا تے میرا سوہنا نبی کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، فرمایا، اک واری جبریل امین، اللہ دا پاک مقرب فرشتہ جناب سیدنا جبریل علیہ السلام میری بارگاہ دے چ آئے نیں، انہاں نے آ کے عرض کیتا ہے، یا رسول اللہ، اللہ تعالیٰ دے بندیاں وچوں اک ایسا بندہ وی سی جنہیں 500 سال اللہ دی عبادت کیتی ہے پہاڑ تے رہ کے۔ کتنے سال؟ حضرت جبریل کہندے نیں، یا رسول اللہ، اس بندے نے 500 سال پہاڑ دی چوٹی تے بہہ کے اللہ نوں یاد کیتا ہے۔ پہاڑ دے آلے دوالے سمندر ہے، اُتے پہاڑ تے رہندا وے۔ اللہ نے اوہدے واسطے مٹھا پانی دا چشمہ جاری کیتا وے، نالے اناراں دا درخت پیدا کیتا وے۔ اوہ چشمے توں ٹھنڈا پانی پیندا وے، اناراں دا درخت، اناراں دے پھل کھاندا وے، اللہ دی عبادت کردا وے، حتیٰ کہ اوہنے دعا منگی ہے، مولا میری موت آوے تے سجدے وچ آوے۔ اللہ نے اوہ وی قبول کر لئی ہے۔ جدوں 500 سال عبادت ہوئی، اللہ تعالیٰ میدان حشر نوں فرمائے گا، اس بندے نوں میری رحمت نال جنت وچ داخل کر دیو۔ اوہ بندہ کہوے گا، یا رب العالمین، میری عبادت کدھر گئی؟ 500 سال دی ریاضت کدھر گئی؟ 500 سال دی بندگی کدھر گئی؟ رب کائنات فرمائے گا، اس بندے نوں واپس میزان تے لے کے آؤ، ایہدے اعمال تولے جان۔ اللہ تعالیٰ فرمائے گا، ایہدے 500 سال دی زندگی اک پلڑے وچ رکھ دیو۔ جیہڑیاں میں اینوں نعمتاں دتیاں سن، اوہ ساریاں نعمتاں نہیں، صرف اک نعمت میری اکھ جیہڑی ہے، اوہ اک پلڑے وچ رکھ دیو۔ عزیزان گرامی قدر، جدوں اکھ اک پلڑے وچ رکھی جائے گی، 500 سال دی عبادت دوسرے پلڑے وچ رکھی جائے گی، عبادت گھٹ جائے گی، رب دی نعمت ودھ جائے گی۔ رب فرمائے گا، اینوں جہنم لے جاؤ۔ بندہ فوراً سجدے گر جائے گا، عرض کرے گا، مولا، عبادتاں تے ناز نہیں ہے، تیری رحمت تے ناز ہے، میری رحمت جنت دے دے۔ تے صاحب جناب میاں محمد بخش رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے خوب ترجمانی کیتی اے، فرمایا، رحمت دا دریا الٰہی تے ہر دم وگدا تیرا، رحمت دا دریا الٰہی تے ہر دم وگدا تیرا، جے اک قطرہ بخشے مینوں تے کم بن جاوے میرا۔ اور عدل کریں تاں تھر تھر کمبن او اچیاں شاناں والے، او فضل کریں تاں بخشے جاون اوئے اساں جیہے منہ کالے۔ عدل کریں تاں تھر تھر